السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے، جو اس کائنات دا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ۔ کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت اور بخشش دی دعا اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین، تابعین اعظام، آل رسول، اہل بیت، اصحاب رسول رحمہم اللہ تبارک علیہم اجمعین۔ احباب گرامی قدر، اہل حدیث یوتھ فورس اور اس عظیم الشان پروگرام دی انتظامیہ دی دعوت تے پہلی دفعہ تساں احباب دے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی ہے۔ الحمدللہ اسٹیج تے علماء کرام اور اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران تشریف فرمان، اور میرے تو بعد انشاءاللہ شاندار عالمانہ فاضلانہ خطابات ہونے والے ہیں۔ تو میں بلا تاخیر اور بلا تمہید یہ گزارشات کرنی چاہنا۔ ربیع الاول رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی ولادت پاک اور وفات پاک دا مہینہ،
ایک سکہ تحقیق دے مطابق آپ دی ولادت 9 ربیع الاول اور آپ دی وفات پاک 12 ربیع الاول ہے۔ اہل حدیث رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پیار کردہ، بلکہ اسی تو پیغمبر دے نال ایسا پیار، ایسی محبت اور عقیدت رکھنے کہ اللہ دی زمین تے کوئی بھی اس دی مثال نظیر پیش نہیں کر سکتا۔ حضرات توجہ فرمانا، ساڑی یہ پاک پیغمبر علیہ السلام دے نال سچی محبت ہے کہ الحمدللہ ساڑے دینی مدارس دے اندر جامعہ محمدیہ، جامعہ اسلامیہ، نصر العلوم اور دیگر جو جامعات نے، الحمدللہ تمام جامعات دی اندر 6 سال اندر یا 7 سال اندر نخبۃ الاحادیث تو لے کے صحیح البخاری تک اسی اپنے طلباء نو حدیث شریف دا سبق حرفاً پوری عقیدت اور محبت دے نال پڑھانے۔ کاموں کی دے باسیوں چاہیے پوری زمین دا چکر لگائیے، اللہ دی زمین تے اہل حدیث دے مدارس تو علاوہ، جامعات تو علاوہ کسی بھی دوسری جماعت دا کوئی مدرسہ، کوئی جامعہ ایسا نظر نہیں آئے گا کہ جس دے اندر بلوغ المرام اور مشکات تو لے کے پوری سیاستہ سبقاً اور درساً اور حرفاً طلباء نو پڑھائی جاندی ہوئے۔ اے اہل حدیث دی پیغمبر دے نال محبت دی بہت بڑی نشانی ہے، اور ساڑی محبت دی دوسری دلیل پورے سال دے اندر کوئی رات ایسی نہیں کہ جس رات مختلف مقامات تے نبی اکرم علیہ السلام دی سیرت طیبہ دا تذکرہ اہل حدیث نہ کردے ہون۔ مختلف علاقیاں دے اندر، دیہات دے اندر، شہراں دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت دے مختلف پہلو، آپ دے اخلاق، آپ دا کردار، آپ دی ہجرت، آپ دی ولادت، آپ دے جمال، آپ دے کمال، آپ دی وفات پاک دا تذکرہ پورا سال الحمدللہ جاری و ساری رہندا ہے۔ اور تیسری سب تو بڑی محبت دی دلیل جو میں سنجیدہ لوگاں تک ایک پیغام دینا چاہنا، اللہ دی زمین تے صرف اہل حدیث و جماعت ہے جنہاں نے پیغمبر دے مقابلے تے نہ کوئی امام پیش کیتا ہے، نہ کوئی قائد پیش کیتا ہے، نہ کوئی ملنگ پیش کیتا ہے، نہ کوئی پیر اور سائیں پیش کیتا ہے۔ پیغمبر دے مقابلے تے بھی کسی نو کھڑا نہیں کیتا، اور پیغمبر دی حدیث دے مقابلے تے بھی کسی چیز نو کھڑا نہیں کیتا۔ قرآن و حدیث اور پیغمبر علیہ السلام دی ذات دے بارے سب نالوں زیادہ حساس اور غیرت مند اہل حدیث ہے، لیکن اس سب کچھ دے باوجود اللہ دی زمین تے اگر کوئی سب تو بڑی مظلوم جماعت ہے تو میں سمجھنا وہ بھی اہل حدیث ہے۔ باوجود کہ ساڈا جینا، ساڈا مرنا، ساڈی امیری، ساڈی غریبی، ساڈی صبح، ساڈی شام اور ساڈی زندگی دا لمحہ لمحہ قرآن و سنت لئی وقف ہے، اے دے باوجود میری جماعت تے تبرع، میری جماعت تے تھان ہے، میری جماعت تے تشنیع ہے، اور میری جماعت نو طرح طرح دیاں تہمتاں دا سامنا کرنا پیندا ہے۔ اسی پیغمبر دے نال پیار ہر اس طریقے دے نال کرنے ہیں جو طریقہ اللہ نے قرآن اندر بیان کیتا ہے، اور جس طریقے دے نال حضرات صحابہ کرام نے پیغمبر دے نال محبت فرمائی ہے۔
لیکن چونکہ اسی ایک مخصوص انداز دے نال پیغمبر دے نال محبت اور پیغمبر دے نال عقیدت دا اظہار نہیں کردے، ساڑھے بارے بات کہی جاندی ہے کہ اہل حدیث پیغمبر نال پیار نہیں کردے، نعوذ باللہ رسول اللہ دے گستاخ نے۔ حالانکہ اللہ دے بندو اہل حدیث اولیاء نال بھی پیار کردے نے۔ اسی اولیاء نال پیار کیوں نہ کریے، ساڑی جماعت اندر اللہ دی توفیق دے نال اولیاء کرام دی ایک لمبی فہرست موجود ہے۔ اہل بیت پیغمبر دی آل نال بھی اسی پیار کرنے ہیں، لیکن کدی گستاخ اولیاء کہہ دیتا جاندہ ہے اور کدی منکر اہل بیت کیا جاندہ ہے، کیونکہ اسی مخصوص طریقے دے نال محرم الحرام اندر سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال محبت دا اظہار نہیں کردے، پنجا نہیں لٹکاندے، کربلا دے خاکے نہیں بناندے، یا گھوڑا نہیں نکال دے، یا کالی چادر اس نو نہیں پہناندے، حسین دے منگتے نہیں بندے، خون حسین دی تجارت نہیں کردے۔ تو معاشرے اندر ایک بہت بڑی غلط فہمی پھیلا دیتی گئی ہے کہ اہل حدیث اہل بیت نال پیار نہیں کردے۔ اسی طرح ربیع الاول دے اندر اگر اسی روضہ پاک دے خاکے نہیں بناندے، غار شور غار حرا دے خاکے مورتیاں نہیں بناندے، کارٹون نہیں بناندے، گلیاں محلیاں دے اندر لاکھوں روپیہ ضائع نہیں کردے، تو یہ بات مشہور کر دیتی گئی ہے کہ اہل حدیث پیغمبر دے نال پیار نہیں کردے۔ آئیے آج دی پروگرام اور آج دی کانفرنس دا جو سب تو بڑا پیغام ہے، اور میں یہ بات سمجھنا ہاں کہ وہی پروگرام کامیاب ہے کہ جس دے نال معاشرے دے شبہات نو دور کیتا جائے، اور ایک دوسرے دے بارے جو تہمت اور لان تان دا انداز ہے اس نو ختم کیتا جائے، سنجیدگی دے نال دلائل تے غور کیتا جائے۔ احباب گرامی قدر، جو ایک مروجہ طریقہ ساڑھے بر صغیر پاک و ہند اندر موجود ہے، 12 ربیع الاول دی محبت اور جشن دے حوالے دے نال اے انداز صحابہ دے کولو، تابعین دے کولو، حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے کولو، حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دے کولو ثابت نہیں۔ اگر یہ بات کہی جائے کہ 12 ربیع الاول دا مروجہ جو جشن اور انداز محبت ہے یہ جزو ایمان ہے، تو میں ایک سوال کرنا چاہنا کہ صحابہ نے اس انداز دے نال محبت دا اظہار نہیں کیتا، کیا حضرات صحابہ کرام نعوذ باللہ دنیا تو ناقص الایمان ہی چلے گئے؟ اگر یہ بات کہی جائے کہ 12 ربیع الاول دا اے انداز اے فرض ہے، تو میں بڑی محبت دے نال ایک سوال چھوڑنا، کیا پیغمبر دے صحابہ کہ جنہاں نے پیغمبر دے اشاریاں تو تن من دھن قربان کر دیتا ہے، کیا نعوذ باللہ پیغمبر دے و صحابہ اس فرض دے تارک دنیا تو چلے گئے؟ عجیب بات ہے، بعض کتاباں اندر لکھیا ہے کہ یہ جزو ایمان ہے، بعض کتاباں اندر لکھیا ہے فرض ہے، بعض اندر لکھیا ہے واجب ہے، بعض اندر لکھیا ہے کہ مباح ہے، بعض اندر لکھیا ہے کہ مروجہ 12 دا جو جشن ہے یہ جائز ہے، بعض اندر لکھیا ہے کہ مستحب ہے۔ اور ایک کتاب دے اندر ڈاکٹر طاہر القادری صاحب نے لکھیا ہے کہ یہ بدعت حسن ہے۔ وہ اللہ دے بندو، دین دے اندر جو عمل جزو ایمان ہوندا ہے وہ بدعت حسنہ نہیں ہو سکتا۔ اگر بدعت حسنہ ہے تو جزو ایمان نہیں، اگر جزو ایمان ہے تو مستحب نہیں۔ علماء کرام ان اصطلاحات دے مزاج نو اچھی طرح جاندے نے۔ اے تناقض ہی بیان کردا ہے کہ مروجہ انداز ایک کتاب و سنت اور صحابہ و تابعین دا انداز نہیں۔ اور آئیے احباب گرامی قدر، اسی کس انداز دے نال پیغمبر دی سیرت بیان کرنے ہیں۔ ساڑی جماعت دے علماء کرام
کس انداز دے نال پیغمبر علیہ الصلاۃ والسلام دی ذات اقدس نو نذرانہ عقیدت پیش کردے نے، اسی اس پیغمبر نال پیار کیوں نہ کریے جس پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام نال محبت سیدنا آدم تو لے کے عیسیٰ تک سارے انبیاء و رسول پیار کردے رہے، زمین و آسمان دے فرشتے پیار کردے رہے، جنات پیار کردے رہے، پہاڑ پیار کردے رہے، حتیٰ کہ جانور اور فضاواں دے پرندے بھی پیار کردے رہے، پیغمبر دی اطاعت کردے رہے، پیغمبر دی حدیث دا حیا کردے رہے، پیغمبر علیہ السلام دا ادب و احترام کردے رہے۔ علماء کرام بیان کردے نے اور آیت قرآن پاک اندر موجود ہے کہ میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن پاک اندر انبیاء و رسول دے کولو اس بات دا عہد لیا گیا، اگر تواڈی موجودگی اندر میرا پیغمبر آ جائے تو اپنی نبوتاں اور رسالتاں ختم کر کے میرے پیغمبر تے ایمان لے کے آنا ہے۔ عجیب حیرت دی بات ہے کہ ایک دفعہ میں میڈیا تے سنیا اور اخبار اندر پڑھیا، یہ بات لکھی گئی اور یہ بات کہی گئی کہ عالم ارواح اندر جو اللہ پاک نے انبیاء و رسول دے کولوں پیغمبر دا عہد لیا ہے، یہ اللہ پاک نے پاک پیغمبر دا میلاد منایا ہے۔ اور اللہ دے بندو، جب تک اللہ دے پاک پیغمبر دی ولادت پاک ہی نہیں ہوئی، آپ دی ولادت پاک تو پہلے اللہ تبارک و تعالیٰ نے انبیاء و رسول دی موجودگی اندر میلاد نہیں منایا، بلکہ اس بات دا عہد لیا ہے کہ میرے پیغمبر دی آمد تے تواڈیاں رسالتاں اور نبوتاں دے سلسلے ختم ہو جان گے۔ جے میں آج اہل حدیث دعوت دیندہ ہے کہ پیغمبر دی حدیث دی موجودگی اندر، پیغمبر دی سنت دی موجودگی اندر کسے رائے کسے قیاس دی کوئی اہمیت نہیں، تو باہر صورت ایک قرآن پاک دی آیت اس بات نو واضح کر دیئے کہ پیغمبر علیہ السلام دی حیثیت، پیغمبر علیہ السلام دا مقام و مرتبہ اللہ پاک نے انبیاء و رسول دے سامنے واضح کر دیتا ہے۔ اور صحیح البخاری دی اندر میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، پیار محبت دے نال پیغمبر تے درود پڑھنا، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں معراج تے تشریف لے گئے، پہلے آسمان تے، دوسرے تیسرے چوتھے پانچویں چھٹے اور ساتویں آسمان تے سیدنا جبریل پیغمبر نو لے کے گئے۔ حضرات روایت بخاری اندر پہلے آسمان دا دروازہ کھٹکھٹایا ہے، سیدنا جبریل علیہ السلام پہلے دوسرے تیسرے چوتھے آسمان تے پیغمبر نو لے کے گئے۔ سیدنا آدم تو لے کے عیسیٰ تک انبیاء و رسول دے نال پیغمبر دی ملاقات ہوئی۔ جس پیغمبر نے بھی خاتم الانبیاء نو دیکھے ہے، امام المرسلین نو دیکھے ہے، حضرات میرے پاک پیغمبر نے اپنا تعارف نہیں کرایا، اپنا حسب و نسب بیان نہیں کیتا، اپنے اوصاف خصائص اور خصائل دا تذکرہ نہیں کیتا، بلکہ جس پیغمبر نے بھی پاک پیغمبر دا دیدار کیتا ہے، کوئی آپ نو مرحبا بن نبی صالح کہہ رہے ہے، کوئی آپ نو مرحبا بن ابن صالح کہہ رہے ہے، کوئی آپ نو مرحبا بالاخ صالح کہہ رہے ہے، آگے بڑھ کے پیغمبر دا استقبال کر رہے نے، پیغمبر نو خوش آمدید کہہ رہے نے۔ اے حدیث بھی اس بات دی دلیل ہے کہ تمام انبیاء و رسول آپ دا حیا کردے نے، آپ نال پیار کردے نے، آپ دا احترام کردے نے۔ آئیے انبیاء و رسول تو بعد زمین و آسمان دے اندر جتنے بھی ملائکہ نے پیغمبر نال پیار کردے نے، آپ دا حیا کردے نے، آپ دا احترام کردے نے، آپ دے دیدار دی خواہش رکھ دے نے۔ اے حدیث معراج سامنے رکھنا، سید الملائکہ حضرت جبریل علیہ السلام جدوں پہلے آسمان تے پہنچے، دروازہ کھٹکھٹایا، پہلے آسمان دا فرشتہ بات آندا ہے، من دروازے تے کون؟ سید الملائکہ فرمان لگے، آنا جبریل، میں جبریل ہاں۔ پہلے آسمان دا فرشتہ دوسرا سوال کردا ہے، تواڈے نال کون؟ من ماک،
آپ کے ساتھ کون؟ حضرات سیدنا جبریل علیہ السلام نے پیغمبر دا حسب و نسب بیان نہیں کیتا، پیغمبر دے اوصاف، آپ دے خصائل، آپ دے خصائص بیان نہیں کیتے، بلکہ سیدنا جبریل علیہ السلام نے صرف جواب دے اندر اتنی بات کہی ہے کہ میرے نال نے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، صرف پیغمبر دا نام نامی لیا ہے۔ پہلے آسمان دا فرشتہ میرے پیغمبر نو اس قدر جان دے، اس قدر پہچان دے، اس قدر مقام و مرتبے نو سمجھ دے، جدو نام سنے ہیں پہلے آسمان دا دروازہ کھل گیا ہے، دوسرا آسمان، تیسرا آسمان، چوتھا آسمان۔ حضرات صحیح البخاری بیان کر دیئے سیدنا جبریل پیغمبر نو لے کے آسمان وال جا رہے نے، اور ہر آسمان دے دروازے تے پیغمبر دا نام لے رہے نے، نام نامی فرشتے سندے جا رہے نے، دروازے کھل دے جا رہے نے، اور ساڑھے پاک پیغمبر آسمان دیا بلندیاں تے چڑھ دے جا رہے نے۔ اینا مقام و مرتبہ محبوب کائنات نو اللہ پاک نے عطا فرمایا ہے، بلکہ صحیح البخاری دے اندر، جامع ترمذی دے اندر اور دیگر کتاباں دے اندر بے شمار روایات موجود نے، جے دے اندر ایک خواہش موجود ہے کہ زمین و آسمان دے ملائکہ نے پیغمبر دے دیدار دی خواہش فرمائی، اور جامع ترمذی دی روایت دے مطابق اللہ تبارک و تعالیٰ نو ایک دفعہ ایک فرشتہ بات آندہ ہے، میرے اللہ میں آسمان تو زمین تے جانا چاہنا، آسمان تو زمین دا سفر کرنا چاہنا۔ الہ العالمین نے فرمایا اتنا لمبا سفر آسمان تو زمین دا تو کیوں کرنا چاہنا ہے؟ وجہ کیے، سبب کیے؟ کہنے لگا میرے اللہ ایک ہی میری تمنا، ایک ہی میری خواہش ہے، آسمان تو زمین تے جان دا ایک ہی مقصد ہے، میں زمین تے جا کے تیرے آخری حبیب دا دیدار کرنا چاہنا، تے تیرے سونے نو جا کے میں سلام کرنا چاہنا۔ رب العالمین نے فرمایا جاؤ چلے جاؤ، میرے حبیب نو جا کے سلام بھی کرو، میرے حبیب دا جا کے دیدار بھی کرو، اور میرے محبوب نو میری بشارت بھی سنانا کہ تواڈی بیٹی فاطمہ نو میں جنت دیاں عورتاں دا سردار بنا دیتا ہے، تواڈے حسن و حسین نو میں جنت دے جواناں دا سردار بنا دیتا ہے۔ حضرات آسمان تو زمین تے فرشتہ آیا ہے، پیغمبر دا دیدار کیتا ہے، پیغمبر نو سلام کیتا ہے، اور اللہ دی بشارت سنا کے واپس آسمان تے چلا گیا ہے، آج تک زمین تے واپس نہیں آیا۔ اس قدر مقام و مرتبہ فرشتیاں دی اندر محبوب کائنات دا ہے۔ سیدنا آدم تو لے کے عیسیٰ تک انبیاء و رسول بھی پیار کر رہے نے، زمین و آسمان دے ملائکہ، جنات، پہاڑ، پرندے، جانور، حتیٰ کہ درخت، کائنات دا ذرہ ذرہ پیغمبر دا حیا کر دے، پیغمبر نال پیار کر دے۔ قتل الانسان ما اکفرا، انسان تو برباد ہو جائیں، کلمہ پڑھ کے بھی پیغمبر دی سنت دی مخالفت کرنا ہے، کلمہ پڑھ کے بھی پیغمبر دی حدیث دی مخالفت کرنا ہے، کلمہ پڑھ کے بھی پیغمبر دے مقابلے تھے دوسرے تیسرے اور چوتھے نو پیش کرنا ہے۔ آئیے پیغمبر دا مقام، پیغمبر دا شان فرشتیاں دے اندر کس قدر زیادہ ہے، اللہ پاک نے قرآن پاک اندر بیان فرمایا ہے۔ اللہ دی پاک کلام تے غور فرمانا، اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان کر دو۔ حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے اتنا شان عطا فرمایا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے اتنا رتبہ عطا فرمایا ہے۔ فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ زمین و آسمان دے ملائکہ میرے پاک پیغمبر تے سلام پڑھ رہے نے، میرے پیغمبر تے صلوات پڑھ رہے نے، میرے پاک پیغمبر تے درود و سلام دیاں بارشاں کر رہے نے، پیغمبر علیہ السلام دے رفع درجات دیاں دعاواں ہو رہی نے۔ آئیے لوگو اس پیغمبر دی سنت دے پیروکار بنو، اس پیغمبر دی حدیث دے پیروکار بنو، جس پیغمبر دا حیا زمین و آسمان دے ملائکہ بھی کیتا ہے،
اور انبیاء اور رسول بھی کیتا ہے. رب دا قرآن پاک دو جگہ تو بیان کردا ہے. میرے پیغمبر دے کول عیسائی جن آئے جدوں آپ دا دیدار کیتا ہے, پیغمبر دی ملاقات کیتی ہے. میرے پیغمبر دے کولوں جدوں اللہ دا قرآن سنیا ہے, عیسائی جن کلمہ پڑھ کے دے دائرہ اسلام اندر داخل ہو گئے. کلمہ پڑھ کے تے میرے پیغمبر علیہ السلام دے مطیع بن گئے. کلمہ پڑھ کے تے میرے پیغمبر دے متبع سنت بن گئے. حضرات 29واں پارہ سورہ جن بیان کر دیے جدوں پاک پیغمبر دے کول مشرک جنات آئے, میرے پیغمبر دا دیدار کیتا ہے, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو سلام کیتا ہے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کولوں قرآن سنیا ہے. تے مشرک جنات سب تو پہلے کی کہہ رہے نے, فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا به ولن نشرک بربنا احدا. اج تو بعد اللہ پاک نہ شرک نہیں کران گے, اج تو بعد غیر اللہ کو مدد نہیں منگان گے, اج تو بعد کسے قبر دا طواف نہیں کران گے, اج تو بعد کسے قبر تے چڑھاوا نہیں چاڑھان گے. یہ کاموں کی دے باسیو سیرت النبی دا پیغام کیے. جدو اللہ دے پیغمبر دی پہچان ہو جائے, اللہ دے پیغمبر دی معرفت ہو جائے, پیغمبر دی سیرت اور پیغمبر دے مقام دا بندے نو پتہ چل جائے, پھر سب تو پہلے بندے دے دل دے اندر اللہ دی توحید دی عظمت بیٹھ جایا کرتی ہے. دل دے اندر شرک دی نفرت پیدا ہو جاندی ہے. ان جنات نے جدوں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کولوں پیغام سنے ہیں, پیغمبر دے مشن نو جانے ہیں, سب تو پہلے وعدہ کیتا ہے کہ اج تو بعد غیر اللہ دی پوجا نہیں, اج تو بعد قبر دا طواف نہیں, اج تو بعد قبر دا چڑھاوا نہیں, اج تو بعد غیر اللہ دے کولوں مدد نہیں. حضرات میں محبت دے نال دلائل دے نال بات بیان کرنی چاہنا. سیدنا علی نال اسی پیار کرنے ہیں, لیکن یا علی مدد دا نعرہ کیوں نہیں کہ یا علی مدد دے نعرے دے نال اللہ دے نال شراکت ہے, حضرت پیر عبد القادر جیلانی دے نال پیار ہے, لیکن یا غوث آدم مدد دا نعرہ کیوں نہیں؟ اے دی وجہ ہے کہ پکار صرف اللہ دی جائز ہے, غیر دی پکار نو قرآن شرک کہہ رہے ہیں. احباب گرامی قدر, اللہ پاک دی توفیق دے نال جماعت اہل حدیث دی اندر حضرت شاہ عبد الغنی رحمت اللہ علیہ جیسے اولیاء کرام موجود نے, حبیب الرحمن یزدانی جیسے رحمت اللہ علیہ اولیاء موجود نے, علامہ شہید جیسے قائد اولیاء موجود نے, امام عبد المنان نور پوری جیسے اولیاء موجود نے, امام البانی ابن باف جیسے اولیاء موجود نے, لیکن آج تک اہل حدیث نے کسے قبر تے دیا نہیں جلایا, کسے قبر تے مجاور بن کے نہیں بیٹھا, کسے قبر دا طواف نہیں کیتا, کسے قبر تے چادر نہیں چڑھائی. اس دی وجہ کی ہے, اس دا سبب کی ہے. ایک تو پیغمبر نے دو ٹوک الفاظ اندر اپنی احادیث اندر منع کیتا ہے, سنن ابی داؤد اندر, جوامع مسانید اندر واضح روایت موجود نے. آپ نے فرمایا قبر تے دیا جلانا منع, بلکہ سیدہ بیان کر دیا نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں آپ دی وفات پاک دے ایام قریب آ گئے تے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے غشی تاری ہو جاندی ہے. اللہ دے پاک پیغمبر نو جدوں بھی ہوش آوندا ہے, اللہ دے پاک پیغمبر فرما دینے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. اللہ یہودیاں تے لعنت کرے, اللہ عیسائیاں تے لعنت کرے, انہاں نے اپنی نبیاں اپنے اولیاء دیا مسجداں نو انہاں دیاں قبراں تے مسجداں بنا لیاں, انہاں دیاں قبراں تے سجدے شروع کر دیتے ہیں. حضرات میں اس حدیث پاک تے بڑا غور کیتا ہے کہ میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی وفات پاک دے دن اندر قبر دے معاملے اندر اتنے متفکر کیوں نے, قبر اتنی ٹینشن کیوں ہے؟ پیغمبر نے کیوں فرمایا کہ میری قبر تے میلہ نہ کیتا جائے, میری قبر نو پختہ نہ بنایا جائے, میری قبر نو بت نہ بنایا جائے, میری قبر دا طواف نہ کیتا جائے. کیوں اللہ دے پیغمبر بار بار جدوں میرے پیغمبر دی حالت بہتر ہوندی ہے ایک ہی بات کر دینے, اللہ یہودیاں تے لعنت کرے,
اللہ عیسائیاں تے لعنت کرے انہاں نے اولیاء دیاں قبراں تے مسجداں بنائیاں انبیاء دیاں قبراں تے مسجداں بنائیاں آج مینوں پیغمبر دی اس بات اور اس فکر دا ملاحظہ اپنے معاشرے اندر نظر آ رہا ہے کہ واقعتاً میرے پیغمبر دی فکر اس وجہ تو سی کہ امت دی اندر شرک آ جائے گا امت دی اندر قبر دی وجہ تو بے رہروی آ جائے گی قبر دی وجہ تو آوارگی آ جائے گی حضرات عزیز وقار میرے پاک پیغمبر علیہ السلام دے کولو جدوں جنات نے قرآن سنے ہیں تے سب تو پہلے اعلان کی کیتا وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا اج تو بعد اللہ پاک نہ شرک نہیں کران گے سنو لوگو جڑا آج بھی اللہ دے نال شرک کردا ہے کڑیاں دی پوجا کردا ہے منکیاں دی پوجا کردا ہے دھاگیاں دی پوجا کردا ہے قبراں دی پوجا کردا ہے حجرہ شجراں دی پوجا کردا ہے غیر اللہ دی نظر و نیاز دیندا ہے غیر اللہ کو مدد طلب کردا ہے اللہ دی قسم نے میرے پیغمبر دی عظمت نو نہیں جانیا اونے میرے پیغمبر دے مقام نو نہیں جانیا میرے پیغمبر علیہ السلام دی آمد دے مقصد نو نہیں جانیا اور قرآن کی کہہ رہے ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا ودائیا الاللہ بإذنہ ودائیا الاللہ بإذنہ وسراجا منیرا اسی پیغمبر نو دائی اللہ بنایا سراجم منیر بنایا ہے اور پیغمبر علیہ السلام نو مقام عطا فرمایا ہے حضرات آدم تو عیسیٰ تک زمین و آسمان تھے ملائکہ جنات میرے پاک پیغمبر نال پیار کر دینے آئیے میں ایک قدم اور آگے بڑھا صحیح مسلم جو ایک روایت پڑھا میرے اور توڑے محبوب پیغمبر علیہ السلام مکہ مکرمہ دے اندر ہیرا پہاڑی تے کھڑے نے او ہیرا پہاڑی جس پہاڑی تے میرے پیغمبر تے قرآن پاک آیا ہے اقرا بسم ربک الذی خلق اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا ہے میرے پیغمبر بھی کھڑے نے ابی بکر عمر عثمان علی طلحہ زبیر دیگر میرے پیغمبر دے صحابہ بھی کھڑے نے اچانک ہیرا پہاڑی تے حرکت آ گئی ہے اچانک ہیرا پہاڑی تے جنبش آ گئی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی حدیث کا ایک ٹکڑا پڑھیا ہے آپ نے فرمایا اسکن ہیرا اے ہیرا اپنی جگہ تے ٹھہر جاؤ اے ہیرا اپنی جگہ تے تھم جاؤ اے ہیرا اپنی جگہ تے رک جاؤ سیرت النبی سننے والو ساڑھے پیغام تے غور کرنا میرا تیرا قد 5 فٹ 5.5 فٹ ہے کتنیاں حدیثہ درجنوں حدیثہ جنہ تے اسی عمل نہیں کر دے اسی انے عمل لیدہ مولوی نہیں ممدہ برادری نہیں ممدی آف جی میرے کاروباری معاملات اجازت نہیں دیم دے اے میری تیری پیغمبر نہ محبت عشق دا دھاوا ہے کہ درجنہ حدیثہ اسی پیغمبر دیاں آج تک انہاں تے عمل نہیں کیتا اے ہیرا پہاڑی نے میرے پیغمبر دی حدیث سنی ہے حضرات حدیث تا ایک ٹکڑا سنے ہیں آپ نے فرمایا ہیرا تھم جا ہیرا ٹھہر جا ہیرا رک جا حضرات صحابہ بیان کر دینے اس مکے دی پہاڑی نے بھی پیغمبر دا حیاء کیتا ہے پیغمبر دی حدیث دا حیاء کیتا ہے پیغمبر دی اطاعت اور پیغمبر دی فرما برداری کیتی ہے جدوں آپ نے فرمایا ٹھہر جا ہیرا پہاڑی بھی اپنی جگہ تے ٹھہر گئی ہے ہیرا پہاڑی بھی اپنی جگہ تے رک گئی ہے یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا ودائیا الاللہ بإذنہ ودائیا الاللہ بإذنہ وسراجا منیرا نعرہ تکبیر شان مصطفیٰ عصمت مصطفیٰ حضرت مولانا عبد المنان صاحب راسم میرے اور تھوڑے محبوب پیغمبر امام الانبیاء علیہ السلام مدینہ طیبہ دے اندر پاک پیغمبر علیہ السلام جبل احد پہاڑ تے کھڑے نے تے محبوب کائنات سیدنا ابی بکر بھی میرے پیغمبر دے نال نے سیدنا عمر بھی میرے پیغمبر دے نال نے دیگر صحاب رسول بھی میرے پیغمبر دے نال نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم پہاڑ تے کھڑے نے صحابہ کرام بھی
بیان کرتے ہیں اچانک احد پہاڑ تے حرکت آ گئی ہے، احد پہاڑ نے بھی ہلنا شروع کر دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اے میرے صحابہ میں احد پہاڑ نال پیار کرنا، احد پہاڑ میرے نال پیار کردا ہے، آئیے کاموں کی دے باسیوں میں مغالطے دور کراں۔ کیڑا کہندا ہے کہ اہل حدیث پیغمبر نو وڈے پرا دے برابر جان دینے، اللہ دی قسمیں اسی تے انہاں ذریاں نو بھی سلام کرنے ہیں جڑے ذرے ساڈے پیغمبر نال پیار کر دے رہے۔ میں احد پہاڑ تے جانا تے احد پہاڑ دا کنگر پکڑنا، میریاں نگاہاں دے اندر آنسو آ جاندے نے، میں انا احد دے ذریوں میں تواڈے مقام تو قربان جاواں۔ میرا پیغمبر تواڈے نال پیار کردا رہیا ہے تے تسی میرے پیغمبر نال پیار کردے رہ جے۔ حضرات میرے پاک پیغمبر کھڑے نے، صحابہ بیان کردے نے جدوں حرکت آئی ہے، جنبش آئی ہے، احد پہاڑ نے ہلنا شروع کر دیتا ہے تے نبی علیہ السلام نے حدیث دا ایک ٹکڑا پڑھیا ہے۔ آپ نے فرمایا اسبت احد، احد اپنی جگہ تے ٹھہر جا، اے احد اپنی جگہ تے رک جا۔ حضرات آج بھی احد پہاڑ مدینہ طیبہ اندر موجود ہے، تقریباً 11 کلومیٹر تے پھیلیا، 12 کلومیٹر تے پھیلیا اے پہاڑ مدینہ طیبہ اندر موجود ہے۔ تیرا قد 5 فٹ ہے، 5.5 فٹ ہے۔ دیکھیا کر کے پیغمبر دیا درجنہ حدیثاں اس واسطے نہیں مندا کہ میرے محلے دا مولوی نہیں مندا، میرا امام نہیں مندا، میری برادری نہیں مندی، میرا کاروبار اجازت نہیں دیندا، میری سیاست اجازت نہیں دیندی، میرا مفاد اجازت نہیں دیندا۔ اللہ دے بندے تنہائی چیک کریا کر، میری تیری تنہائی کیا پیغمبر دی حدیث جیسی ہے، میری تیری رات کیا پیغمبر دی حدیث جیسی ہے، میری تیری فجر کیا پیغمبر دی حدیث جیسی ہے، میرا تیرا عقیدہ کیا پیغمبر دی حدیث جیسا ہے، میری تیری تجارت کیا پیغمبر دی حدیث جیسی ہے، میری تیری معیشت اور معاشرت کیا پیغمبر دی حدیث جیسی ہے۔ احد پہاڑ دے سامنے پیغمبر نے اپنی حدیث کا ایک ٹکڑا پڑھے ہے۔ آپ نے فرمایا احد اپنی جگہ تے تھم جا، احد اپنی جگہ تے ٹھہر جا، احد اپنی جگہ تے رک جا۔ حضرات صحابہ بیان کر دینے پہاڑ نے بھی پیغمبر دا حیا کیتا ہے، احد نے بھی پیغمبر دا احترام کیتا ہے، احد پہاڑ نے بھی میرے پیغمبر دی حدیث دی حجیت نو سمجھے ہے، میرے پیغمبر دے فرمان دی حیبت نو جانے ہے۔ صحابہ بیان کر دینے پیغمبر دی حدیث سن گئے، احد پہاڑ بھی اپنی جگہ تے ٹھہر گیا ہے، احد پہاڑ بھی اپنی جگہ تے تھم گیا۔ یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ آئیے میں صحیح مسلم جو ایک اور واقعہ بیان کراں۔ میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ دے اندر نے یہودی آ گئے، عیسائی آ گئے، قریش مکہ آ گئے، مدینے نو ختم کر دیتا جائے گا، اہل اسلام مٹا دیتے جان گے۔ حضرات سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نے میرے پاک پیغمبر نو مشورہ دیتا ہے، اللہ دے پاک پیغمبر مدینے دے ارد گرد گڑا کھود دیو، خندق کھود دیو، واہ میں صحابہ دی عزت تو قربان جاواں، صحابہ دے مقام تو قربان جاواں، فقر و فاقے دے باوجود اپنے پیٹاں تے پتھر بننے نے، ہتھاں دے امدل کدھال پکڑ کے تے خندق کھود رہنے، گڑے کھود رہنے۔ میرے ویریو یوتھ فورس اور میرے مسلک میرے دین دیاں خدمتاں کرنے والو، تنخواہ دی پرواہ نہیں کردہ، وقت دی پرواہ نہیں کردہ، ملازمت دی پرواہ نہیں کردہ، اللہ دے دین واسطے دن رات کرنے والو، میں سلام کرنا تسی صحابہ دے مشن تے ہو، میں سلام کرنا تسی صحابہ دی زندگی تے ہو۔ حضرات صحابہ کرام گڑا کھود رہنے، گڑا کھودیاں ایک چٹان آ گئی، صحابہ بیان کر دینے 3 دن 3 راتاں مسلسل ضرباں لگا کے اسی چٹان توڑ دیا، چٹان نہیں ٹوٹ دی۔ بالآخر سیدنا جابر میرے پیغمبر دے کول آئے، آ کے آندے نے اللہ دے پیغمبر چٹان توڑے ہیں، چٹان نہیں ٹوٹ رہی۔ میرے پاک پیغمبر صحابہ دے نال چلے، حضرات میرے پاک پیغمبر اسلام نیچے گڑے دے اترے نے، صحابہ بیان کر دینے جدوں اللہ دے پیغمبر نیچے گڑے دے اترے تے میرے پاک پیغمبر دے
دے پیٹ مبارک تو کپڑا اٹھ گیا ہے، میرے پیغمبر دے شکم اطہر تو کپڑا اٹھیا ہے، تے پیغمبر دے پیٹ مبارک تے جڑے بال مبارک نے اے گرد و غبار اندر اٹھے نے، تے اللہ دے پیغمبر نے فاقے دی وجہ تو اپنے پیڑ تے 2 پتھر بننے نے۔ میں سلام کرنا اس بندے نو جڑا غربتاں دے باوجود بھی عقیدہ توحید نو مضبوطی دے نال تھام کے بیٹھا ہے۔ نہ گھبرایا کر تیرے کول مال نہیں، نہ گھبرایا کر تیرے کول عہدہ نہیں، نہ گھبرایا کر تیرے کو پیسہ روپیہ نہیں، تیرے کول اللہ دی توحید ہے، نبی دی سنت دی غیرت ہے۔ اللہ دی قسمیں کرون دے خزانے بھی تیرے قدمہ دی خاک دا مقابلہ نہیں کر سکدے۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، احترام مصطفیٰ، حضرت مولانا حافظ عبدالمنان راسخ صاحب۔ محبوب کائنات امام الانبیاء علیہ السلام نیچے گڑے دے اترے، آپ نے اپنے ہاتھ دے اندر کدال نو پکڑے ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بیان کر دینے فآخذ المیولا، پیغمبر علیہ السلام نے کدال نو پکڑے ہے۔ او چٹان جڑی صحابہ دے کولو کئی دنہ تو نہیں ٹوٹ رہی، حضرات میرے پیغمبر نے اس چٹان تے ایک ضرب ماری ہے، ایک ضرب ماری ہے۔ صحابہ بیان کر دینے چٹان نے بھی پیغمبر دا حیا کیتا ہے، ریت دا ٹیلا بن گئی ہے تے ذرات بن بن کے ہوا اندر بکھر گئی ہے۔ قتل الانسان ما اکفرا، انسان برباد ہو جائے، تیرا دل چٹانا نالو بھی سخت ہو گیا ہے۔ میں پیغمبر دی حدیث پڑھنا تو انہا محلے دا مولوی نہیں ممدہ، میں پیغمبر دی حدیث پڑھنا تو انہا برادری نہیں ممدی، میں پیغمبر دی حدیث پڑھنا تو انہا میری سیاست اجازت نہیں دیمدی، میں پیغمبر دی حدیث پڑھنا تو انہا وجیب برادری اندر نک نہیں رہندہ۔ یاد رکھو لوگو جو سیرت نبی دا پیغام ہے، جڑا آج بھی شرک دیا غلاس دا اندر ہے، انہیں میرے پیغمبر دی آمد اور بیست دا مقصد نہیں سمجھیا۔ جڑا آج بھی پیغمبر دی حدیث دے مقابلے تے کسی دوسرے تیسرے چوتھے نو کھڑا کر رہے ہیں، انہیں میرے پاک پیغمبر دی حدیث دا مقام نہیں سمجھیا، میرے پیغمبر دی بیست اور میرے پیغمبر دی آمد دا مقصد نہیں جانیا۔ آئیے میں پاک پیغمبر دے احترام وقار دی بات کرا۔ اللہ دا قرآن کہہ رہے ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ بإذنہ و سراجا منیرا۔ روایت صحیح البخاری دے اندر ہے، میرے پاک پیغمبر علیہ السلام تو جو میرے وال انج اپنے ہاتھ مبارک دے اندر آقا کھجور دا تنا پکڑ گئے تھے۔ جمعہ ارشاد فرمان دینے میرے پاک پیغمبر علیہ السلام نے کئی خطبے پڑھائے ہیں، حضرات کوئی نہیں جاندہ اللہ دے پیغمبر جڑا کھجور دا تنا پکڑ کے مدینے اندر جمعہ پڑھا رہے ہیں، او کھجور دا تنا بھی پیغمبر نال پیار کردہ ہے، کھجور دا تنا بھی پیغمبر دے نال محبت کردہ ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام جمعہ ارشاد فرما رہے ہیں، ایک مدینے دی انصاری عورت نے میرے پاک پیغمبر نو تحفے دے اندر ممبر دیتا ہے، تے میرے پاک پیغمبر علیہ السلام اس ممبر دے جلوہ فروز ہو گئے نے۔ حضرات میرے پیغمبر نے کھجور دا تنا ایک سائیڈ تے رکھ دیتا ہے، تے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ بیان کر دینے اللہ دے نبی پڑھ رہے ہیں ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ انج پیغمبر نے کھجور دا تنا رکھے ہے، تے پاک پیغمبر علیہ السلام خطبہ ارشاد فرما رہے ہیں، صحابہ کرام بیان کر دینے کھجور دا تنا پیغمبر دی جدائی اندر ہوئی جا رہے ہے۔ ایک روایت دے مطابق سوت الاشار جے میں 10 مہینے دی گابن اٹھنی روندی ہے انج کھجور دا تنا رو رہے ہے۔ ایک روایت اندر میں پڑھیا کہ سوت سبی ہے، صحابہ بیان کر دینے اے کھجور دا تنا پیغمبر دی جدائی اندر انج رو رہے ہے جے میں معصوم
मासूम बच्चा अपनी मां दी जुदाई अंदर रोंदा है। हालात दरमियान अंदर कोई वास्ता नहीं, दरमियान अंदर कोई वसीला नहीं, दरमियान अंदर कोई रुकावट नहीं। मेरे पैगंबर भी मस्जिद नबी अंदर ने, खजूर दा तना भी मस्जिद नबी अंदर है, लेकिन मेरे पाक पैगंबर नाल प्यार दा आलम एवे खजूर दा तना मासूम बच्चे दी तरह रो रहे हैं। हजरात मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अपना मिंबर छोड़े है, मेरे पैगंबर ने अपना मिंबर छोड़ के, खुतबा छोड़ के, अपना जुमा छोड़ के अल्लाह दे पैगंबर नीचे उतरे और महबूबे कायनात अलैहिस्सलातु वस्सलाम ने खजूर दे तने नू पकड़िया, आपने अपने अलम नशरा दे सीने ना लगाया। ओ सीना मेरे पैगंबर अलैहिस्सलाम दा जिते सैयदना हसन हुसैन चिमट के मेरे पाक पैगंबर दी दाढ़ी मुबारक ना खेल दे, सईदा उमामा मेरे पैगंबर दे सीने ना चमट के मेरे पाक पैगंबर दी दाढ़ी मुबारक ना खेल दिया, सैयदना उसामा मेरे पाक पैगंबर दे सीने ते चिमट के मेरे पाक पैगंबर नाल प्यार कर दे। हजरात मेरे पैगंबर ने इंज अपने सीने ना लगाया, रवायत बुखारी अंदर फज़म्महु इला सदरे ही सहाबा बयान कर दे ने अल्लाह दे पैगंबर खजूर दे तने नू इंज चुप करा रहे ने, गोया के हसन हुसैन नू चुप करा रहे ने, गोया कि अपनी उमामा नू चुप करा रहे ने। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने उन्नी देर तक खजूर दे तने नू छोड़िया नहीं जिन्नी देर तक उन्हें रोना बंद नहीं कीता, जिन्नी देर तक उन्हें रोना बंद नहीं कीता। आ ये सीरत नबी सुनने वालों जो मैं पैगाम देना चाहना, मैं केवें मन्ना तू अल्लाह दे पैगंबर नू पहचाने है। साढ़े पैगंबर ते खजूर दे तनिया नू चुप करांदे ने, तू कदी रोंदे बाप नू चुप नहीं कराया, तू कदी रोंदी मां नू चुप नहीं कराया, तू कदी भैणां नू चुप नहीं कराया। कई घरां दियां लड़ाइयां अज तक अपने बाप नू गालियां कढ़दा तू करके बुलांदा, क्यों? घर दे अंदर बिल दी वजह तो लड़ाई है, घर दे अंदर 100-200 रुपए दी लड़ाई है, अपने बूढ़े बाप नू गालियां देंदा, अपने बूढ़े बाप नू तू करके बुलांदा। याद रखो लोगो, जिन्हें अपने बाप नू रुलाया, मां नू रुलाया, कमजोर भैणा नू रुलाया, उस बदबख्त ने मेरे पैगंबर दी आमद दा मकसद नहीं जानिया, उस संग दिल ने मेरे पैगंबर दी असमत नू नहीं समझिया। मेरे पैगंबर ने ते खजूर दे तने दे जज्बात दा भी ख्याल कीता, मेरे पैगंबर ने ते खजूर दे तने नू भी चुप कराया। अगर साडे प्यारे साडी मुहब्बत तो महरूम ने, साडे प्यारे साडियां अकीदतां तो महरूम ने, चाहता तो महरूम ने, मत समझी पैगंबर दे कोलों हौज़े कौसर मिलेगा, पैगंबर दे कोलों तेनू शफात मिलेगी। फरमाया या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़निही व सिराजम मुनीरा। हज़रात सही मुस्लिम जो एक और वाक़या बयान करा, कितना एहतराम है मेरे पैगंबर दी हदीस दा, कितना प्यार है मेरे पैगंबर दे नाल। अल्लाह दे पैगंबर चलदे जा रहे ने, सहाबा भी चलदे जा रहे ने। पाक पैगंबर ने कज़ाए हाजत दा इरादा कीता, बोलो बराव दा इरादा कीता। मेरे पैगंबर नू कोई पर्दे वाली जगह नजर नहीं आई, ओट नजर नहीं आई है। मेरे पाक पैगंबर शर्मो हया दे पैकर अल्लाह दे पैगंबर ने वादी दे किनारे ते, देहात दे किनारे ते 2 दरख्त मेरे पाक पैगंबर ने देखे। अल्लाह दे पैगंबर चलदे चलदे 2 दरख्तियां दे कोल गए, जाके मेरे पैगंबर ने हदीस दा एक टुकड़ा पढ़िया। आपने फरमाया दोनों दरख्तों मैं तुहानू अल्लाह दे हुक्म दे नाल कहना आपस मेरे नाल चलना शुरू हो जाओ। हज़रात सहाबा इकराम बयान करते ने ये दोनों दरख्त भी अल्लाह दे पाक पैगंबर दे नाल चलना शुरू हो गए। ये दोनों दरख्त भी मेरे पैगंबर दी हदीस के मुताबिक मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल चलते जा रहे ने। सहाबा बयान करते ने चलदियां एक जगह ते अल्लाह दे नबी रुक गए ने, ते अल्लाह दे नबी नू वेख के दरख्त भी अपनी जगह ते रुक गए ने। कामों की दे बासियो दरख्तां भी मेरे पैगंबर दा हया कीता, मेरे पैगंबर तो अगे नहीं वधे। कुतिलल इंसान मा अकफारा, इंसान तो बर्बाद होए, पैगंबर दा कलमा भी पढ़ना है। तेरी खमी भी पैगंबर जैसी नहीं, तेरी खुशी भी पैगंबर जैसी नहीं, तेरियां इबादत भी पैगंबर जैसियां नहीं। हर मामले अंदर अपने नबी तो आगे बढ़ चुके हैं, गमी दे मामले अंदर नबी तो आगे बढ़ चुके हैं, खुशी दे मामले अंदर नबी पाक तो आगे बढ़ चुके हैं, जश्न दे
سارے معاملات اندر نبی پاک تو آگے بڑھ چکے ہیں، ہر معاملے اندر نبی پاک تو آگے بڑھ چکے ہیں۔ رب دا قرآن کہہ رہے ہیں میرے پیغمبر تو آگے نہ بڑھو، میں زندگی بھر دے اعمال برباد کر دیاں گا۔ حضرات اللہ دے پاک پیغمبر دی حدیث سن کے میرے پیغمبر نال درخت چلے، اللہ دے پیغمبر رکے، پیغمبر دی حیبت اور مقام اور شان اس قدر زیادہ ہے، پیغمبر نو دیکھ کے دونوں درخت بھی رکے۔ میرے پاک پیغمبر نے تیسری دفعہ اپنی حدیث پڑھی، آپ نے فرمایا التئما علی باذن اللہ، اے درختوں میں تانوں اللہ دا حکم دے کے کہنا کہ آپس اندر مل جاؤ، آپس اندر جڑ جاؤ، آپس اندر مل جاؤ۔ حضرات صحابہ بیان کر دینے ادھروں لباں چوں حدیث نکلی ہے تے نبی پاک دی حدیث سن کے دونوں درخت بھی آپس اندر مل گئے نے۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، سیرت نبی صلی اللہ علیہ وسلم۔ آئیے لوگوں جو میں پیغام دینا چاہنا جی میرے پیغمبر دی حدیث نو سن کے توجہ کرنا، میرے پیغمبر دی حدیث نو سن کے جے دو درخت بھی آپس اندر مل گئے نے، پھر تیرا بھی حق بن دے کہ آپس اندر مل جا، لیکن نہیں نہ ملیا، وضو کر کے نہیں ملیا، مسیتے بڑھ کے نہیں ملیا، صافتے چڑھ کے نہیں ملیا۔ کنیاں میرے پیغمبر دیاں حدیثاں کے شگاف ختم کر دیو، فاصلے ختم کر دیو، امیر و غریب ہو، چھوٹے ہو بڑے ہو، کالے ہو گورے ہو، جدو مسجد اندر آنا ہے برادری دا بت توڑ دے، حسب و نسب دا بت توڑ دے، اپنے ذہن چو بات نکال دے کہ میں مالدار پیسے روپے والا، فرمایا اپنے پیران نال پیر ملا لو۔ لیکن آج یہ بات برملا کہی جا رہی ہے کہ حدیث تے ٹھیک ہے، لیکن میں کی کرا میرے محلے دا مولوی نہیں مندا، میں کی کرا میری فقہ اجازت نہیں دیندی، میں کی کرا میرا امام اجازت نہیں دیندہ، میں کی کرا میرا ملنگ اجازت نہیں دیندہ۔ لوگو آئیے جوشی پیغام دینا چاہنے ہیں، جتھے پاک پیغمبر علیہ السلام دی حدیث آ جائے اوتھے پورے جگ نو چھوڑیا جا سکدا ہے، لیکن پاک پیغمبر دی حدیث نو نہیں چھوڑیا جا سکدا۔ اے آپ دا امتیازی مقام ہے، اے آپ دا امتیازی شان ہے، جس مقام نو اہل حدیث نے سمجھی ہے، اہل حدیث دے بچے بچے نے جانے ہیں۔ آئیے میں ایک اور حدیث سننے ابھی داود چو بیان کرا، میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ طیبہ دے اندر جا رہے ہیں۔ حضرات صحابہ اکرام بیان کر دینے چل دے اللہ دے پاک پیغمبر ایک باغ دے اندر داخل ہو گئے۔ حضرات ذرا توجہ فرمانا، میں حدیث سمجھانی چاہنا، جدوں اللہ دے پیغمبر باغ اندر داخل ہوئے اس باغ دے اندر ایک اونٹ ہے، اللہ دے نبی داخل ہوئے، انج اونٹ نے نگاہاں اٹھا کے رخ انور دیکھے ہے۔ حضرات کوئی قصہ کہانی افسانہ نہیں، نہ میرا مزاج نہ میرے اسٹیج دا مزاج۔ آئیے سننے ابھی داود دی صحیح حدیث پڑھنی چاہنا، جدو میرے پیغمبر باغ اندر گئے، باغ اندر اونٹ ہے، انہیں دیکھے اللہ دے پیغمبر آئے، امام الانبیاء آئے، انج رخ انور دا دیدار کر رہے ہیں، تے صحابہ کی بیان کرتے نے انہاں پاک پیغمبر نال انہیں پیار کیتا ہے، پیغمبر دا دیدار کر کے تے انہیں اپنا بوجھ ہلکا کیتا ہے، انہیں اپنا دکھ ہلکا کیتا ہے کہ اونٹ پاک پیغمبر علیہ السلام دا نالے دیدار کردہ جا رہے ہیں تے نالے اونٹ پیغمبر نو ویکھ کے زاروں کی تار روئی جا رہے ہیں، نالے دیدار کر رہے ہیں، نالے آنسو بہا رہے ہیں۔ میں تے ذوق خطابت اندر کہا کرنا نہ جانے اے اونٹ میرے پیغمبر دے دیدار دا کدوں دا اداس ہے، کدوں دا بے چین ہے۔ حضرات ذرا توجہ کرنا، جدوں میرے پیغمبر نے دیکھیا اونٹ دیاں اکھاں ڈل گئیاں، فتقدم النبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیغمبر آگے بڑے، فمسح ظفرا، میرے پیغمبر اونٹ دی کن پٹی تے ہاتھ پھیر رہے ہیں، میرے پاک پیغمبر اونٹ نو چپ کرا رہے ہیں، نوجوانوں میرے پاک پیغمبر اونٹ نو چپ کرا رہے ہیں۔ صحابہ بیان کر دینے اللہ دے پیغمبر دی کن پٹی تے ہاتھ پھیری جا رہے ہیں تے اونٹ نو چپ کرا رہے ہیں۔ اونی دیر تک پیغمبر نے ہاتھ چکیا نہیں جنی دیر تک اونٹ نے رونا بند نہیں کیتا، جنی دیر تک اونٹ دے آنسو نہیں تھم گئے۔ میں کیویں مننا تو نبی نو پہچانے ہے، سونے نو پہچانے ہے، تو ماں نو رلانا ہے، تو باپ نو رلانا ہے، تو پینا نو رلانا ہے۔ آج بھی کراں دے اندر اے اپنی بیوی نو قد دے تانے، جہیب دے تانے، رنگ دے تانے، غربتاں دے تانے دیندہ ہے۔ اے بد نصیبہ جیڑی تو کلمے دے نام تے عورت حاصل کی تھی ہے، آج تو قدم قدم تے رلانا ہے، قدم قدم تے تان سنی کرنا ہے، قدم قدم تے تو غربتاں دے تانے دینا ہے۔ کل جدو اپنی بیٹی 20-22 سال پڑھا کے کلمے دے نام تے تو اپنی دہلیز تو رخصت کرے گا، تینوں پتہ چلے گا بیٹیاں دا مقام کیے۔ کل تو اپنی
شمشیرہ 20-22 سال پڑھا کے جوان کر کے اپنی تحلیز تو رخصت کرے گا، تینوں انہاں دے مقام ادب و احترام دا پتہ چلے گا۔ یاد رکھنا لوگو، جو میں پیغام برملا دینا چاہنا، جیڑا آج بھی شرک کر رہے ہیں انہیں میرے پیغمبر دی عظمت نو نہیں جانیا، جیڑا آج بھی سنگ دل ظالمانہ درندیاں والی زندگی بسر کر رہے ہیں، پیاریاں دیاں چہریاں دی مسکراہٹاں نو چھین رہے ہیں، انہیں میرے پیغمبر دی عزت عظمت اور حیبت نو نہیں جانیا۔ آج بھی جیڑا پیغمبر دی حدیث تے مقابلے تے کسے دوسرے تیسرے چوتھے نو کھڑا کر رہے ہیں، انہیں پیغمبر دا مقام نہیں سمجھیا۔ حضرات آئیے، میرے پیغمبر علیہ السلام نے انی دیر تک ہاتھ نہیں اٹھایا جنی دیر تک اونٹ دے آنسو تھم نہیں گئے، اور صحابہ بیان کر دینے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی دو آنسو تھم گئے، اللہ دے پیغمبر فرمان لگے من رب ھذا الجمل، او میرے صحابہ جلدی تلاش کرو، توجہ میرے وال جلدی تلاش کرو، اونٹ دا مالک کتھے وے، اونٹ دا آقا کتھے وے۔ فجاء فتى من الانصار، کاموں کی والے ہو ایک نوجوان انصاری آیا ہے، میں رب دا واسطہ دے کے نہ میرے اس جملے تے ذرا غور کرے آجے۔ ایک انصاری صحابی دوڑ دے اللہ دے پیغمبر دے کول آئے، آکے کہندے نے اللہ دے پیغمبر میں دا مالک ہاں۔ میرے پاک پیغمبر نے جملہ کی بولے ہے، آپ نے فرمایا الا تتقی فی ہذہ البہیمہ، اور میرے صحابی اس جانور دے معاملے اندر رب کولوں کیوں نہیں ڈردا؟ انہیں تیری مینوں شکایت لگائی ہے، شکا کا الیہ، انہیں تیری مینوں شکایت لگائی ہے اللہ دے نبی صحابی تے توڑا لیکن میرے تے ظلم کردہ ہے، چارہ کٹ دیندہ ہے تے اللہ دے نبی کم میرے کولو زیادہ لیندہ ہے۔ آؤ نوجوانوں، میں تے نئی پیغام دینا چاہنا، بڑھے باپ دے معاملے اندر اللہ کولو ڈر جا۔ جے ایک اونٹ تے بارے نبی دے صحابی کولو سوال ہو سکتا ہے، ٹھیک ہے تیرے باپ دے باسو اندر طاقت نہیں، ساری رات چونکاں چرستے اندر برباد کرنا ہے، گندیاں لوگاں تے یاراں نال برباد کرنا ہے، تیری ماں سرانے تلے سر رکھے ساری ساتھ رون دیئے تے تیرا انتظار کر دیئے۔ یاد رکھو اے لوگو، جنہاں نے نامعصوم رشتہ داراں نو رلایا ہے، جنہاں نے بڑھی ماں نو رلایا ہے، جن نے کمزور باپ نو رلایا ہے، جن نے کمزور پہنا نو رلایا ہے، جن نے اللہ دے نام تے حاصل کیتی ہوئی عورت نو پریشان کیتا ہے، اللہ دی قسمیں و عرب دے بدواں جیسی جاہلانہ زندگی بسر کر رہے ہیں تے رب دا قرآن کی کہہ رہے ہیں یا۔ اور آئیے میں غلہ منڈی کاموں کی اندر جو پیغام دینا چاہنا اپنے مسلک دا، اگر واقعتاً فرقہ وریت ختم کرنا چاہندے ہو، اگر فرقہ وریت دا بت توڑنا چاہندے ہو، تے کم از کم اس اونٹ جیسا کردار اپنا لو۔ باغ دے اندر پیغمبر دے صحابہ بھی موجود نے، باغ دے اندر اللہ دے نبی بھی موجود نے۔ حضرات باغ دے اندر اس اونٹ نے شکایت صحابہ نو نہیں لگائی، اللہ دے نبی نو لگائی ہے، اور مدینے دے اس اونٹ نے کاموں کی دے مسلمانہ نو پیغام دیتا ہے، جتھے رب دا نبی آ جائے، جتھے اللہ دے پیغمبر آ جان، جتھے امام الانبیاء آ جان، جتھے خطیب الانبیاء آ جان، جتھے خاتم المرسلین آ جان، اوتھے پاک پیغمبر نو چھوڑ کے شکایت کسے غیر دے در تے نہیں لے کے جائی دی، شکایت کسے غیر دی ٹیری تے نہیں لے کے جائی دی۔ میرے علماء کرام اور خطباء اعظام دی صبح و شام دن رات دی محنت دا ایک ہی نتیجہ ہے، اختلاف عقیدے دے مسئلے اندر ہے، اختلاف نماز دے مسئلے دے اندر ہے، اختلاف کسے فروئی مسئلے دے اندر ہے، کسے دوسرے تیسرے چوتھے دے در تے نہ جایا کر، اختلاف دا حل ملے گا یا رب دے قرآن چو ملے گا، اختلاف دا حل ملے گا یا مدینے والے دے فرمان چو ملے گا۔ اتفاق واسطے رب دا قرآن کافی ہے، اتفاق واسطے مدینے والے دا فرمان کافی ہے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، مسلک حق اہل حدیث۔ یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا۔ آئیے لوگو، آخری گزارشات میں اجازت چاہنا غور فرمانا، حیا کریے اس پیغمبر دا جس پیغمبر دا حیا آدم تو عیسیٰ تک انبیاء نے کیتا ہے، سید الملائکہ جبریل تو لے کے سب فرشتیاں نے کیتا ہے، جنات نے کیتا ہے، پہاڑیاں کیتا ہے، پہاڑاں کیتا ہے، ذرات نے کیتا ہے، حتیٰ کہ کھجور دے تنے
چڑیاں کیتا ہے درختاں کیتا ہے ویریو جانوراں کیتا ہے میں تے ایک حدیث دی کتاب سننے بھی داود اندر پڑھیا ہے اینا میرے پاک پیغمبر دا احترام ہے میرے پاک پیغمبر دا شان ہے کہ فضا دے اندر اڑن والیاں پرندیاں بھی میرے پیغمبر دا حیا کیتا ہے فضا دیاں پرندیاں بھی میرے پیغمبر دا احترام کیتا ہے صحابہ بیان کر دینے ایک سفر دا موقع ہے چل دیاں صحابہ کرام اللہ دے پاک پیغمبر دے نال ایک جگہ تے ٹھہر گئے ایک صحابی صحابیاں چ اٹھیا ہے پرندے دے بچے اٹھا کے لے آیا ہے صحابہ بیان کر دینے جے دے بچے اٹھائے نے او بھی دے پیچھے منڈلاندا چکر لگاندا جتھے اللہ دے پیغمبر تے صحابہ تشریف فرمانے پرندہ بھی آ گیا ہے نبی دے صحابہ بیان کر دینے او کاموں کی دے بس یو پرندے دی عظمت نو بھی میں سلام کراں جن نے میرے پاک پیغمبر نو صحابہ اندروں پہچان لیا ہے تو کلمہ پڑھ کے بھی نبی دی حدیث نو نہیں پہچانیا تو کلمہ پڑھ کے بھی نبی دی حیثیت نو نہیں پہچانیا قتل الانسان ما اکفرا صحابہ بیان کر دینے انج پیغمبر دے صحابہ بھی بیٹھے نے اللہ دے پاک پیغمبر بھی بیٹھے نے سارے صحابیاں جو پرندے نے اللہ دے نبی نو پہچانے ہیں تے پاک پیغمبر دے سر مبارک تے آ کے انہیں منڈلانا شروع کر دیتا ہے چکر لگانے شروع کر دیتے نے حضرات اس پرندے نے پیغام دیتا ہے اگر پردے اندر میریاں بیٹیاں بہناں تشریف فرمانے اس پرندے نے زبان حال نال پیغام دیتا ہے اگر بیٹا گم جائے اگر بیٹی گم جائے خانقاہاں تے نہیں جائیدہ درباراں تے نہیں جائیدہ مزاراں تے نہیں جائیدہ ہاں سنیاسی باویاں کو نہیں جائیدہ نجومیاں کو نہیں جائیدہ مشرق تویز فروش ملاما کو نہیں جائیدہ اگر کوئی بے قراری بے چینی آ جائے ایدہ حل ملے گا تاجدار مدینہ دے در تو ملے گا ایدہ حل ملے گا درود پاک تو ملے گا ایدہ حل ملے گا نبی دی سنت چو ملے گا ایدہ حل ملے گا نبی دی حدیث تو ملے گا یہ لوگوں جو اسی پیغام دینا چاہنے ہیں ساڑیاں بے قراریاں دا حل درود پاک ہے ساڑیاں بے قراریاں دا حل نبی پاک دی سنت ہے ساڑیاں بے قراریاں دا حل نبی پاک دی حدیث ہے میرے پاک پیغمبر دے سر مبارک تے آگے اے پرندہ منڈلایا ہے میں کیوں نہ پیغمبر نو سلام کرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انج نگاہ نبوت اٹھا کے اس پرندے دی طرف دیکھے ہے تے صحابہ کرام نو مخاطب کر کے آکھیا او میرے صحابہ دسو انو کنے بے چین کیتا ہے کاموں کی دے باسیو میرا دل کردہ ہے امریکہ تے یورپ دے جننے ماہر نفسیات نے اللہ دی قسمیں میں پیغمبر دی جتی دی خاک تو قربان کر دیا میرے پیغمبر نے تے پرندیاں دے مزاج نو بھی سمجھے ہے میرے پیغمبر نے تے پرندیاں دے دکھ نو بھی سمجھے ہے میرے پیغمبر نے تے پرندیاں دی بے قراری نو بھی جانے ہے آپ نے فرمایا میرے صحابہ کنے بے قرار کیتا ہے کنے بے چین کیتا ہے صحابہ کہنے لگے اللہ دے پیغمبر فلاں صحابی نے دے بچے اٹھائے پاک پیغمبر نے فرمایا میرے صحابہ اے دا حق واپس کر دیو اے دے بچے واپس کر دیو میرے پاک پیغمبر نے فرمایا پرندے دیاں بے قراریاں بھی میں رحمت للعالمین برداشت نہیں کر سکدا کاموں کی دے باسیوں غور تے کرے آجے ساڑھے پاک پیغمبر نے دے پرندیاں دا حق واپس کیتا ہے اسی پیغمبر دا شان کی جانے ہیں مقام کی چھانے ہیں پیغمبر نے پرندیاں دا حق دیتا ہے آج دے مسلمان نے کمزور پہن دا حق نہیں دیتا کمزور پرا دا حق نہیں دیتا میرے علماء کرام تشریف فرمانے اور شیر ربانی تشریف فرمانے دیگر خطباء کرام تشریف فرمانے ان میرے ممتاز علماء کرام دے کولو سوال پوچھو انہ دے کولو فتوہ طلب کرو اللہ دے بندو ایک ڈاکو چور جڑا کسے جگہ تے ڈکیٹی کر دے کسے دے مال نو لوٹ دے چرام دے اے بھی کائنات دا بدترین انسان ہے لیکن جڑا 15 سال تو باپ دی جائیداد تے قابض ہے پلاٹاں تے قابض ہے دکاناں تے قابض ہے مکاناں تے قابض ہے باپ نو دنیا تو گیا 15-20 سال ہو چکے نے انہیں پہن نو انکم اندروں نفع اندروں پرافٹ اندروں کوئی حصہ نہیں دیتا کمزور پہنا اور کمزور پہنا نو انہیں پائیاں نو محروم کر دیتا ہے اے ڈاکوا نالو بدتر ہے چورا نالو بدتر ہے کیونکہ چور تے چوری کر دے غیر دے کر دے اندر ڈاکو تے ڈکیٹی کر دے کسے غیر دی انہیں رحم دے رشتہ داران دا حق کھاد ہے انہیں کمزور پہنا دا حق کھاد ہے یاد رکھو لوگو نیکیاں برباد جے عمال برباد جے ساڑھے پیغمبر نے پرندیاں دا حق دیتا ہے میں کہ میں مننا تو پیغمبر نو پہچانے ہیں آئیدہ مسلمان نمازاں بھی پڑھدا جا رہے ہیں عاشق بھی کہلا رہے ہیں محب بھی کہلا رہے ہیں جتھے دا لگ دے چندہ بھی کھائی جا رہے ہیں پیسہ بھی کھائی جا رہے ہیں جے دکان تے ملازمت کر دے تے مالک دی اجازت تو بغیر گھلے چو پیسے چرا رہے ہیں یاد رکھیو کاموں کی دے باسیو جیڑا بندہ تنہائی دے اندر پیسے دے معاملے اندر بدیامتی کر دے
اللہ دی قسم اللہ روحانیت نہیں جے عطا کردا اللہ نورانیت نہیں جے عطا کردا اللہ برباد کر دیندا جی او دے اعمال جیڑا خیانت کرنے والا ہے جیڑا پیسے روپے دے معاملے اندر بددیانت ہے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا آئیے میں آخری بات سنا کے اجازت چاہنا میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت مسند احمد بن حنبل دے اندر صحیح سند نال موجود انج میرے پاک پیغمبر دے صحابہ بیٹھے نے چند انصاری صحابی آئے کہنے لگے اللہ دے پاک پیغمبر ایک اونٹ ہے اس اونٹ تے اللہ دے پیغمبر پانی لد کے زمین نو سراب کریدا ہے میٹھا پانی او دے تے لے کے آئیدا لیکن اللہ دے پیغمبر اونٹ بدک گیا ہے شیطانی کسر ہو گئی ہے اللہ دے پیغمبر کوئی معاملہ بن گیا ہے او تے اونٹ سانو ہاتھ ہی نہیں لگان دیندا آؤ اللہ دے پیغمبر کوئی دم کر دیو کوئی ساڈے معاملے اندر ساڈی مدد کر دیو کاموں کی دے باسیو میں سلام کرنا اس محبوب پیغمبر نو جے صحابی جانور دی ضرورت لے کے آئے نے تے اللہ دے نبی پھر بھی صحابہ نہ چل پینے اللہ دے نبی پھر بھی صحابہ نہ نکل پینے تو دروازے بند کر لینا تو غریب دا کم نہیں کردا نہ تواں بے کس بے بس دے کم نہیں آوندا یاد رکھو لوگو زندگی دی کامیابی دا سب تو بڑا راز ہے جیڑا غریب مستحق یا مجبور مقہور معذور ہے بغیر کسے منہ ملازے تو او دے نال تعاون کریا کر او دا خیال کریا کر او دے تے خرچ کریا کر صحیح البخاری دی اندر میں 3 الفاظ پڑھے نے پیغمبر نے فرمایا جیڑا آدمی کسے بیوہ عورت یتیم بچیاں نو یا کسے معذور نو مثال دے طور تے بازار چو سامان لا کے دیندہ ہے یا عدالت دی اندر کوئی دا معاملہ بگڑ گیا ہے عدالت اندر جا کے کوئی تعاون کر دیندہ ہے نبی علیہ السلام نے فرمایا کوئی بھی دا کام کر دیندہ ہے جنی دیر تک واپس نہیں ہوندا کل مجاہدی کالصائمی کل قائمی آپ نے فرمایا جنی دیر تک کر واپس نہیں پلٹدا اللہ جہاد دے برابر ثواب دیندا ہے نفلی روزیاں دے برابر ثواب دیندا ہے تے نماز تہجد دے برابر اللہ ثواب عطا کر دینے اور یاد رکھ لے جیڑے تو کم کرنے نہ کوئی ٹیلی فون آ گیا کسے بڑے دا منسٹر دا وزیر دا کسے عہدیدار دا اے منہ ملازیاں دیاں جیڑیاں نیکیاں کرنا ہے کدی کلا بہ کے غور کریں اللہ جھوٹیاں نیکیاں قبول نہیں ہو کردا منہ ملازے دیاں نیکیاں اللہ قبول نہیں ہو کردا بہر صورت میرے پاک پیغمبر علیہ السلام صحابہ نہ گئے باغ دے اندر داخل ہو گئے حضرات میں گل ختم کرتے ہیں جدوں میرے پاک پیغمبر علیہ السلام نے باغ دے اندر اونٹ نو دیکھیا صحابہ نے دیکھیا معاملہ بڑا عجیب ہے نبی پاک دے صحابہ بیان کردے نے اللہ دے پیغمبر پیچھے ہٹ جاؤ اے تے بالکل کتے دی طرح کو حملہ کرنا چاہتا ہے اللہ دے پیغمبر کے دے تو انو زخمی نہ کر دے سونےوں کوئی چوٹ نہ آ جائے میرے پاک پیغمبر علیہ السلام جرت دے پیک کرنے استقامت دے پیک کرنے آپ نے فرمایا لا باس میرے صحابہ کوئی مسئلہ نہیں اللہ دے پاک پیغمبر کھڑے نے حضرات ذرا توجہ فرمانا میں پیغمبر دی عظمت اور سیرت اور مقام بیان کراں میرے پاک پیغمبر کھڑے نے تے اونٹ نے انج نظراں چک کے اللہ دے نبی ول ویکھیا اللہ اکبر کبیرہ سرکش اونٹ نے جدوں اللہ دے نبی پاک ول ویکھیا حضرات جدو انہیں اللہ دے نبی نو ویکھے تے سرکش اونٹ دیاں کیفیتاں کی نے فلما نظر الجمل الى رسول اللہ خر بین یدیہ ساجدہ صحابہ بیان کر دے نے جدوں اونٹ نے ویکھیا کہ اللہ دے نبی آ گئے نے امام الانبیاء آ گئے نے خطیب الانبیاء آ گئے نے سرکش اونٹ آیا قدم اٹھائے نے پیغمبر دے قریب آیا تے باغ پیغمبر دے قدمان اندر آ کے جانور تے اونٹ جڑا سجدہ ریز ہو گیا ہے اوے سرکش اونٹ بھی میرے پیغمبر دے سامنے سرکشی نہیں کردا قتل الانسان ما اکفرا انسان برباد ہوئے جمعے بھی پڑھنا ہے جلسے بھی سننا ہے محفلاں اندر بھی جانا ہے اج تک ویکھ لے رات پیغمبر جیسی نہیں جاگنا پیغمبر جیسا نہیں اٹھنا پیغمبر جیسا نہیں میرے ویر تنہائی پیغمبر جیسی نہیں کاروبار پیغمبر جیسا نہیں اخلاقیات پیغمبر جیسیا نہیں ایتھے تے اونٹ بھی سرکشی نہیں کر دے تو کیوں پیغمبر دی حدیث دے مقابلے تے سرکشی
کشی کرنا ہے۔ حضرات میں حدیث پڑھی تے حیران ہو گیا، اے اونٹ جدوں صحابہ دے موجودگی اندر پیغمبر دے قدماں چ گریا نا تے اس اونٹ نے میرے پیغمبر دے صحابہ دا بھی ایمان تازہ کر دیتا ہے۔ صحابہ بے قابو ہو گئے، صحابہ دے سارے بندن ٹوٹ گئے، صحابہ دیاں عقیدتاں آسمان دیاں بلندیاں نہ گلاں کرن لگ پیاں۔ صحابہ آندے نے اللہ دے پیغمبر تانوں جانور بھی سجدہ کر دینے، تانوں تے سرکش اونٹ بھی سجدہ کر دینے، بس اللہ دے پیغمبر اج اجازت دے دیو اسی بھی رج کے سجدہ کر لئیے، تہاڈی عظمت دے اگے سجدہ کر لئیے، تہاڈی نبوت دے اگے سجدہ کر لئیے، تہاڈی ہیبت دے اگے سجدہ کر لئیے۔ اے محبت دے اندر میرے پیغمبر کو اجازت منگی ہے۔ یاد رکھیا جے او محبت جس محبت تے میرے پیغمبر دی سنت دی مور نہیں، او محبت نہ دنیا تے کامیابی ہے، او محبت نہ آخرت نو کامیابی ہے۔ صحابہ نے محبت اندر آگے میرے پیغمبر دے کولو سجدے دی اجازت طلب کی تھی ہے، لیکن میرے پاک پیغمبر نے کی ارشاد فرمایا صحابہ میرے نال پیار کرو، عقیدت کرو، لیکن عقیدہ خراب نہ کرو، میرے نال محبت کرو لیکن اپنا ایمان تباہ نہ کرو، میرے نال پیار کرو لیکن توحید نو برباد سائے نہ کرو۔ صحابہ اکرام نے جدو اجازت طلب کی تھی، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس موقع تے جڑا جواب ارشاد کیتا ہے، خدا دی قسم میرا دل کردا ہے میں تیرے ماتھے تے لکھ دیاں، تیرے گلے دی مالا بنا دیاں، بینر لگا دیاں، اسٹیکر چھپا دیاں، فلیکس بنا دیاں، جگہ جگہ تے چسپاں کر دیاں۔ میرے پیغمبر نے جو ارشاد فرمایا ہے میرے مسلک دا ماٹو ہے، میرے مسلک دے ماتھے دا جھومر ہے، میرے مسلک دی دعوت ہے۔ آپ فرمان لگے میرے صحابہ میرے سامنے سجدے دی اجازت طلب کر رہے ہو، محبت اندر آ کے، پیار اندر آ کے، عقیدت اندر آ کے یاد رکھنا میرے صحابہ، لا یصلح لبشر ان یسجد لبشر، لا یسجد لبشر ان یسجد لبشر۔ اے میرے صحابہ کسے لی جائز نہیں کہ کوئی امتی کسے نبی نو سجدہ کرے، کوئی انسان کسے انسان نو سجدہ کرے۔ آپ نے فرمایا میرے صحابہ اگر سجدہ حق کے تے کلے اللہ دا حق کے۔ یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ بإذنہ و داعیا الاللہ بإذنہ و سراجا منیرا۔ حضرات جو میں پیغام دینا چاہنا، پیغمبر دی عزت، پیغمبر دی عصمت، نبی علیہ السلام دی شان، آپ دا مقام اس بات دا تقاضا کردا ہے کہ جے پیغمبر علیہ السلام دی عصمت نو جانے ہیں پھر شرک نہیں ہوئے گا، پیغمبر دی عصمت نو جانے ہیں پھر پیغمبر دی حدیث تے مقابلے تے کسے دوسرے تیسرے چوتھے نو پیش نہیں کیتا جائے گا۔ اگر پیغمبر دی سیرت تو تربیت پائیے پھر سنگ دلی نہیں، پھر بے رحمی نہیں، پھر منافقت نہیں، ظلم و زیادتی نہیں، کمزوراں دے حقوق نو دبانا نہیں، کسی دی تحقیر نہیں، پھر احترام انسانیت ہے، پھر جذبات دا خیال ہے۔ اللہ دے حضور میں دعا کرنا الہ العالمین سانو سیرت النبی دی روشنی اندر اپنے عقائد، اخلاق، معاملات، تجارت، سیاست، معیشت اور زندگی دے ایک ایک گوشے نو سنت دے مطابق اللہ سنوارنے دی توفیق عطا فرما۔ ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔